سونے دھی پیدا ہو جائے بیٹی دی ولادت دے اوپر پریشان ہونا اے کافراں دی نشانی ہے، اے مومن تے مسلماناں دی نشانی نے، اے اللہ والیاں دی نشانی نے۔ اللہ ایک بیٹی دے دے، دو بیٹیاں دے دے، اللہ دی رضا تے راضی رہیا کرو۔ او بیٹیاں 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 ایسا وفا دا پیکر اللہ پاک نے عطا فرماندے نے جس گھر اندر بیٹی ہے اللہ دی قسم اس گھر دے چار چفیرے بڑیاں رونقاں ہوندیاں نے۔ نام مان کریا کر بیٹیاں دے اوپر، مینوں بیٹا ہی چاہیدا ہے، بیٹے پڑھاندا رہے تے بیٹیاں تے کدی نظر نہ رکھے، کہے کہ بیٹی میں کیوں پڑھاواں، بیٹی تے ہے ہی بگانی ہے، اینوں تے ویاہ دینا ہے، اینوں تے توڑ دینا ہے۔ سونیا جڑا بیٹا ہوندا ہے، بیٹا صرف ایک گھر دا سربراہ بندا ہے، لیکن قربان جاواں بیٹی تے کئی سو نسلاں سنبھال چھوڑ دیے۔ پیارے ہو جتھے بیٹے نو تعلیم دیندے ہو اوتھے بیٹیاں نو تعلیم ذوق نہ دیا کرو، بیٹیاں نو تعلیم شوق دے نال دیا کرو۔ جڑا بیٹا ہوندا ہے بیٹا کما کے لیا کے دے چھڑدا ہے، لیکن سب نالوں پہلی عظیم درسگاہ ماں دی گود ہے۔ جڑی ماں ہوندی ہے کسے دی بیٹی ہے، اگر اینو تمیز ہوئے گی پتر نو تمیز سکھائے گی، اگر اینو غیرت حیا دا درس ہوئے گا اینو ماں بھی غیرت حیا دا درس دے گی۔ ماں نو دین دے بارے پتا ہے، مسائل دے بارے پتا ہے، اپنی اولاد نو دسے گی دین اسلام کیے، دین دے مسائل کیے، اے بیٹی اے بیٹا اٹھن بین دا طریقہ کار کیے۔ سونیا نا انصافیاں نہ کریا کر، جتے پتر نو پڑھانا ہے اوتے تی نو پڑھایا کر، جتے پتر دی پرورش کرنا ہے تی دی ود کے بڑھ چڑھ کے کریا کر۔